الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإنك لعلى خلق عظيم وإنك لعلى خلق عظيم اور اصل سونیا تینوں بڑائی عظیم اخلاق عطا فرمایا ہے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے جو ساری کائنات نو بناون والا اپنی مرضی نال بارش نو برساون والا کدی دھوپ نکال دے کدی ہوا چلا دے اے سارے کم اللہ رب رحمان دے اس رب العالمین دی مختصر حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ساتھ گرامی دے رب العالمین نے ساری کائنات تاجدار عبداللہ دا چن بن کے آن والا سیدہ آمینہ دا لخت جگر میرے اور دوڑے سارے دے پیر و مرشد حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حیات مبارکہ آمینہ دے نال دی زندگی سونے دے سا پیغمبر دی زندگی دا لمحہ لمحہ اللہ نے منفرد بنایا ہے۔ اگر میں یہ بات کہا کہ جنہوں تسی خوبی کہندے ہو ساریاں خوبیاں دی اگر اخیر بنایا ہے تے بدر منیر نو بنایا ہے۔ ساری کائنات دے لوگاں دی خوبیاں اکٹھیاں کر کے اللہ سبحانہ و تعالی نے آمینہ دے لال وچ رکھ دیتیاں نے
اللہ والے موسم ٹھنڈا ہوئے یا بارش آئی ہوئے، مومنہ نے تے رب دے گھر وچ آنا ہی آنا ہے، کیونکہ انہاں نوں اس بات دا علم ہے کہ جمعہ پڑھا گے اللہ ساڑھے 8 دن دے گناہاں نوں معاف فرما دین دے۔ اسی طرح بیبیاں جڑیاں نے او جمعہ پڑھنا آمن دیاں، اللہ انہاں دے رحمتاں اور برکتاں دا میاں پا دین دے۔ آمینہ دے لال صلی اللہ علیہ وسلم دی زندگی دا انسان اگر مطالعہ کرنا چاہے تے محبوب دی زندگی دا گوشہ گوشہ اعلیٰ افضل اور بہتر نظر آ رہے ہیں۔ آمینہ دے لال دا کردار ویکھو تے سب نالو اعلیٰ، آمینہ دے لال دا حسن و جمال ویکھو تے سب نالو اعلیٰ، پیغمبر دے شان ویکھو تے سب نالو اعلیٰ، اللہ دے حبیب دا نام ویکھو تے سب نالو اعلیٰ، اے اللہ دے رسول دیاں خوبیاں نے، آپ دا انصاف، آپ دے دیانتداری، آپ دے امانت داری، آپ دے خیر خواہی، آپ دے ہمدردی، اے ساریاں اللہ نے محبوب دیاں خوبیاں دا اظہار فرمایا ہے۔ بے عین اسی طرح اللہ نے اپنے محبوب نو اخلاق عطا کیتا ہے تے سب نالو اعلیٰ عطا فرمایا ہے۔ ویسے دینا رب العالمین نے کائنات کے اندر جتنے بھی انبیاء نو مبعوث فرمایا ہے تے سارے نو ایک سبق دیتا ہے کہ تسا جانا لوگاں دے کول کتے ٹھنڈے ملنے نے، کتے گرم تپش والے لوگ تے انو ملنے نے، کوئی تو انو مننے گا، کوئی تو اڈا انکار کرے گا، کوئی تو اڈے ہاں وچ ہاں ملائے گا، کوئی سچائی ویکھ کے بھی تو اڈا انکار کرے گا، کوئی تو انو گالیاں کٹے گا، کوئی تو اڈو مندے الفاظ بولے گا، پر میرے نبیوں تساں ایک دا جواب پتھر نال نہیں دینا ہوئے گا۔ اللہ سی کی کرنا ہے؟ فرمایا کہ تسی ادھروں تشدد ہو رہا ہوئے، ادھروں ظلم ہو رہا ہوئے، دوسری سائڈ والوں جبر ہو رہا ہوئے، تے تساں صبر کر کے دکھانا ہے، کیونکہ تہاڈی دعوت اللہ سبحانہ و تعالی دی دعوت ہے، اور اندر کوئی شک نہیں دا کہ اللہ
رب رحمان بھی سچا ہے، دعوت دین والیو نبیو تسی بھی سچے ہو، پر گل اگلیاں نو اجے تہاڈی پہچان نہیں نے، اگلیاں نو اجے تہاڈی قدر و قیمت دا پتہ نہیں دا، پر تساں نرمی اختیار کرنی ہے، تساں سخت الفاظ نو انہاں دے سامنے پیش نہیں کرنا۔ اے جتنے بھی نبی نے ساریاں نو اللہ نے حکم فرمایا ہے، جاندے ہو نا جیڑا انسان اخلاق اپناندا ہے، لوگوں دے قریب آندے نے، لوگوں دی گل بات نو سنتے نے، لوگوں دے آکھے لگتے نے، تے جڑا انسان گرم طبیعت خشک طبیعت دا مالک ہوتا ہے، لوگوں دے کولوں دور ہو جاندے نے۔ اس واسطے اللہ والے ہو معاشرے دے اندر بھی اس بندے نو کامیاب کیا جاندہ ہے جن دی زبان میٹھی ہے، جن دی بات سچی ہے، جدو بولتا ہے حق تے سچ بولتا ہے، اور پھر جدو بولتا ہے میٹھی زبان نال بولتا ہے۔ آندے نے کہ اگر کسی نے کسی کولو کوئی دولت، کوئی پیسہ روپیہ یا کوئی کم کਢانا ہوئے تے میٹھا بول بولیا کرو، تسی میٹھا بول بولو گے اللہ اوندے دل وچ تہاڈیاں محبتاں فرما دے گا، اور پھر اللہ انشاءاللہ تہاڈا کام مشکل بھی جیڑا ہے میرا مالک آسان فرما دے گا۔ اللہ والے ہو آمینہ دے لال نو نا میرے رب نے بڑا ہی عظیم اخلاق دا مالک بنایا ہے، بڑا ہی بہترین اخلاق عطا فرمایا ہے۔ نبی دے صحابہ اللہ دے پیغمبر دے زوجہ مطہرات اہل بیت والے جیڑے نے، انہاں میرے پیغمبر دے اخلاق دے بڑی تعریف کی تھی۔ کوئی کہندا ہے پورے جگ وچوں سب نالو میٹھا بولے تے آمینہ دے لال دا بولے۔ اے سمجھو بات نو کہ آمینہ دے لال دی تعریف ابو بکر تے کرنی ہے کیونکہ پیغمبر دا یار ہے، جناب فاروق اعظم نے کرنی ہے، جناب عثمان نے کرنی ہے، جناب علی شیر خدا نے کرنی ہے، حسن تے حسین نے کرنی ہے۔ آمینہ دے لال دے اخلاق دی عظمت دا پرچم سیدہ خدیجہ نے لہرانا ہے، جگاں دے پیر آمینہ دے لال دے اخلاق دا پرچم سیدہ عائشہ نے لہرانا ہے، سیدہ فاطمہ نے لہرانا ہے، پیغمبر دے نبی دیاں بیٹیاں نے آمینہ دے لال دی تعریف کرنی ہے۔ اپنے نے کرنی ہے، تو دے کرنی ہے، میں دے کرنی ہے، اور تو میں تو کہنا ہے جڈا سونا نبی دا اخلاق ہے اللہ نے کسے نو عطا فرمایا نہیں۔ اور کتھے لکھیا ہے؟ اللہ فرما دینا سونے اعلان فرما دے ہو اس زمین دے سینے تے رہنے والے آ کتاب و سنت دے پروانے آنو محبوبہ اپنی زندگی دا ایک گوشہ گوشہ لوگاں تک پہنچا دے ہو۔ جگہ دے پیر اعلان فرما رہے نے، اللہ فرما دے نے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔
رب العالمین فرماندے نے سونیا اساں تینوں ہر میدان دے اندر عزتاں کامیابیاں کامرانیاں عطا فرمائیاں نے اندے نال اللہ فرماندے نے سونیا اساں تینوں اخلاق بھی سب نالوں اللہ اچھا تے بہتر عطا فرما دیتا ہے اللہ والے میں دے تو پیغمبر دی تعریف کرنی ہے اندے اندر تے ہر بندہ دبات نو سمجھدا ہے تعریف تے اوہی ہے جڑا دشمن تعریف کرے جڑا بیگانہ تعریف کرے جڑا خون دا پیاسا ہوئے او کسے دے تعریف کرے پھر بات ہی سمجھ آندی ہے واقعی تعریف جندی کیتی جاندی ہے اے حق تے بھی ہے تے بولو سچ تے بھی ہے کہو سبحان اللہ اے تعریف کرے کوئی ہور تے گل دی سمجھ آندی ہے اب غور کرے جے توجہ فرمایا جے مکے دا چوکے تے دو بندے میرے پیغمبر دے ڈاڈے دشمن نے ڈاڈے تو مراد ہے اے قدم قدم تے میرے پیغمبر نو پریشان کر دینے اے کوئی موقع جان ہی نہیں دیندے اے شیطانی ذہن والے لڑا کے ذہن والے ایک بندے دا نام اخنس تے دوسرے دا نام ابو جہل اللہ اللہ میرے برادر اے دوویں میرے پیغمبر دے دشمن نے اے دوویں ایک چوک وچ کھڑے نے اخنس کہن لگا ابو جہل ایک گل تے دسنا تے گل سچی کرنی ہو گل وچ ولاواں نہیں مارنا گل وچ ولاواں نہیں مارنا ٹھیک اپنی کسے نال دشمنی ہو سکتی ہے لیکن بات سچی کرنی ہے ان دے اندر جھوٹ نہیں بولنا اخنس کہنے لگا ابو جہل اے تے دس آجڑا محمد صلی اللہ یار کہہ دو پیار نال صلی اللہ اے جڑا محمد ان دے اندر شک کوئی نہیں بڑے رولے رپے نے پا چھڑے نے یار مینو اخنس اے تے گل دس اے ابو جہل مینو گل تے دس ان دی زبان کیسی ہے ان دا اخلاق کیسا ہے اے ہمدرد کنا کیا تے انہیں کدی کسے نال دھوکھا بھی کیتا ہے کہ نہیں کیتا ابو جہل آندا ہے اخنس واللہ ابو جہل کون ہے بتاں دی پوجا پاٹ کرنے والا قسم کھا سکدا سی عبد دی عزا دی منات دے پر انہیں قسم عرش والے رب دی کھادی ہے آندا ہے واللہ جے میرے کل پوچھنا چاہنا ہے ابو اخنس تے پھر ابو جہل دا جواب سن لا رولا یہ سے گل دائے اینو جس زاویہ وچوں پرکھیا جاندا ہے اینو جس دی زندگی دے جتھے بھی نظراں ماری جاندیاں نے تے اے سب نالوں اللہ ہی نظر آندا ہے اے سب نالوں اللہ ہی نظر آندا ہے اے سب نالوں بہتر نظر آندا ہے اے سب نالوں پیارا نظر آندا ہے میرے برادر اے تعریف کون کر دے پہلے اے نبی دے دشمن نے پیغمبر دے خون دے پیاسے نے تے گل سمجھیا جے دوستو بزرگو جڑا سچ ہوندا ہے انہوں مٹایا کوئی مٹا نہیں سکدا اے سچ نو ختم کرنا چاہے تے کوئی ختم نہیں کر سکدا سچ ایسی اللہ دا انعام ہے سچ ایسی اللہ دی نعمت ہے اللہ والے ہو اے سچائی اپنا رستہ آپ ہی بنا لیندی ہے اے جویں پانی
جگہ بنا لیندا ہے سچ جیڑا اینو مٹایا بھی کوئی مائی دا لال نہیں جے مٹا سکدا جگہ دے پیر آمنہ دے لال دیاں تعریفاں میں تے تو کرنیاں نے میں صدقے قربان جاواں اللہ دے حبیب دیاں تعریفاں دشمن کر دے پہنے او خون دے پیاسے کر دے پہنے ابو سفیان اجے مسلمان نہیں ہویا اجے انو کلمہ نصیب نہیں ہویا ایک بڑا وڈا بادشاہ نا ہر کل نامی بادشاہ اندے دربار دے اندر ابو سفیان کھڑے ہوئے نے تے ہے دوویں کافر نے بولو ہے دوویں سفیان نے اجے کلمہ نہیں پڑھیا میرے پیغمبر دا مرید نہیں بنیا ایک ہے کون ہے کافر تے جڑا بادشاہ تے بولو کون ہے گونج کے کہو کون ہے اے دوویں پارٹیاں کافراں دیاں نے تے تعریف کندی ہون لگی ہے تیرے میرے پیر و مرشد محمد دی گج کے کہو صلی اللہ علیہ وسلم جگہ دے پیر آمنہ دے لال دے بارے اور بھی انہیں بڑے سوال کیتے آخری سوال ایک کیتا بادشاہ نے ابو سفیان یار ایک گل تے دس خاں اوے اندے کولو کدی کسے دا دل دکھیا ہے کہ نہیں دکھیا انہیں کدی ایہو جے الفاظ کہنے محمد دی بولی کدی کڑوی تسی سنیے اللہ دے پیارے پیغمبر نے کدی ایسی زبان جڑی استعمال کیتی ہوئے جڑی ناگوار کسے نو لگ دی ہوئے پیڑی لگ دے ہوئے تے دسو نا او پیغمبر دا اخلاق کیسا ہے آمنہ دے لال دا بولیاں کیسیاں نے تے اے جڑا ابو سفیان نے بادشاہ دے سامنے سر پھڑ کے بے جاندہ ہے آندہ ہے اے بادشاہ رولا بھی اس گل دائیے تو اے پریشانیاں بھی اس گل دیاں نے بڑیاں کوششاں کی دیاں نے بڑے تجربے کیتے نے بڑیاں کوششاں دے بعد ایک گل سامنے آن دیئے زبان دا مٹھائے تے محمد رسول اللہ کہہ دو صلی اللہ کردار دا سچائے تے محمد رسول اللہ زبان دا مٹھائے تے محمد رسول اللہ کی کہنا چاہتا ہے ہر کل اے بادشاہ کی کہنا چاہتا ہے ابو سفیان میں نو تیری گل اچھی طرح سمجھ نہیں لگے آندہ ہے جناب رولائیے ہوئیے انہوں جدو جیڑی زندگی دے ان دے لمحے تے نظرہ ماریاں جاندیاں نے امانت وال نظرہ ماریے تے امانت دار نظر آندہ ہے دیانت نظرہ مارنے آتے دیانت دار نظر آندہ ہے انہیں سچائی تے نظر مارنے آتے صداقت والا نظر آندہ ہے ان دیاں بولیاں تے ان دی زبان تے نظر مارنے اخلاق والا نظر آندہ ہے وہ کیوں نہ میرا پیغمبر اخلاق دا مالک بندا وہ جندہ نام نے محمد وہ جندی اپنے بھی تعریف کرن تے بیگانے تعریف کرن وہ دشمن بھی جدو اپنی زبان تے نام محمد لوے گا اللہ دی قسم پاوے وہ وچو دلوں تعریف نہیں کردہ تے آو دے منہ تعریف دے الفاظ خود ہی پکار لوے گا اللہ نے پیارے پیغمبر نو بڑیاں عظمتاں دا شانہ دا وارث بنایا ہے نا غور کریا جے توجہ فرمایا جے ایک بندہ زید اللہ والیو ہے کون یہودیاں دا عالم بڑا پڑھیا لکھیا انسان بڑا سمجھدار جے الگ دائے نا ایویں
بنا لئیے جگہ دے پیر دے کول کدی کدی آ کے بہ جایا کر دائے میرے محبوب دے نال انہیں دل دے وچ محبتاں سما لیا نے تے اے پیغمبر دے قریب قریب ہوندیاں کوششاں کر دائے جویں کوئی بندہ اس طرح قصوروں لاہوروں آ کے جمعہ 2-4 واری پڑھے تے بندے نو سمجھ آندی ہے یار انہوں میرے نال محبت دے اے میرے تک پہنچ دائے نا تے بندہ بھی سمجھ دائے واقعہ میرا خیر خواہی ہو سکتا ہے لیکن دل دے ارادیاں نو تے رب جان دائے ان دے دل وچ رب نے کی رکھیا ہے نا اے زید میرے پیغمبر دے قریب قریب نیڑے نیڑے ہو رہے آئے اللہ اللہ بڑا ہی قریب ہو گیا جدو بندہ کسے دے قریب ہو جاندہ ہے پھر او جڑی گل کوئی کردہ ہے سنن نو مل جاندی ہے قریب ہوئے بندہ پھر دکھ سکھ دا شریک بھی ہوندہ ہے تے جے بندہ رہندہ ہی دور ہوئے میرے قریب آ کے جمعہ دا خطبہ سننا ہی نہ ہوئے انہوں کی پتہ ہوئے گا کہ قاری صاحب نے آج پیغمبر دے اخلاق دا ذکر کیڑا واقعہ بیان کیتا ہے اور جڑا آوے گا آنکھ وچ آنکھ پاوے گا سامنے بیٹھ کے قرآن سنے گا نبی دی شان سنے گا انہوں پتہ لگے گا آج گلستان محمدیہ وچوں پیغمبر دے اخلاق دا ذکر ہویا ہے نبی دی شان دا ذکر ہویا ہے اور آمینہ دے لال دے اخلاق دا ذکر ہویا ہے اے بندہ میرے پیغمبر دے قریب قریب بندہ پہ آئے ہے یہودیاں دا عالم تے اے جنہیں بندہ کسے دی جسوسی کرنی ہوندی ہے کاری سب اٹھاؤ جنہیں بندہ کسے دی جسوسی کر دائے نا اپنے آپ نو چھپان دی بھی کوشش کرتا ہے کہ ظاہری میرا پتہ بھی نہ چل جاوے میں کون میرے برادر اس طرح بیٹھے میرے محبوب نے صحابہ اکرام دی صف موجود ایک بندہ بڑا پریشان جہا ہو کے میرے پیغمبر دی مسجد میں حاضر ہویا تے بڑا ہی پریشان ہے آندہ محبوب سونے لوگ نوے نوے مسلمان ہوئے نے تے انہاں نو کوئی گلے دی ضرورت ہے کوئی پیسے روپیے دی ضرورت ہے محبوب سونے انہاں نال آپا تعاون کریے خدا نخواستہ مینو ڈر اے آندہ پہ آئے جے انہاں نال تعاون نہ کیتا تے کدی دوبارہ آپ دے مذہب وال نہ چلے جاوان جگاں دے پیر دے سامنے جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ تشریف فرمانے آپ فرمانے نے علی جی بیت المال دے اندر جو کچھ ہے یا نا انہوں اس طرح تقسیم کرنے واسطے دے دیتا جاوے جناب علی المرتضی فرمانے نے سونیا جنہ کچھ اے لبنا چاندے نے جنہ کچھ اے حاصل کرنا چاندے نے بیت المال دے اندر انہا مال موجود نہیں دا اے بندہ ہے مالدار زید دا نام یاد رکھے آجے ہے یہودیان دا عالم ہے بڑا مالدار دولتاں والا چنگی سامی اللہ اللہ اے بھی ایسرا میرے نبی دے کول بیٹھا ہے میرے پیغمبر نو جناب علی فرما دینے انہا مال نہیں جنی ضرورت ہے ضرورت زیادہ ہے تے مال تھوڑا ہے ضرورت زیادہ ہے تے مال تھوڑا ہے ایک کولی بیٹھا ہے نا زید کہن لگا اللہ دے نبی جی میں تو آدھی گل سن کے پریشان ہو گیا ہوں تے اس طرح میں تے آنو اگر ادارے پیسے دے دے ہوں میں تے آنو تھوڑا جہا مال دے دے ہوں چلو انہاں لوگاں دے نال تعاون ہو جائے گا تے نالے رب بھی راضی نالے انہاں دیاں ضرورتاں پوریاں ہو جاون دیاں تے تو
تسی اس طرح کرو جدو کھجوراں دا موسم آئے گا نا انہاں پیسیاں دے بدلے تسی مینوں انہیاں کھجوراں واپس کر دے آجے لفظ تے غور کری ہے یہودیاں دا عالم زید دا نام ہے سبق یاد کر کے چلا جا اللہ دی توفیق نال تینوں سمجھ آ جائے گی کہ اج اخلاق مصطفیٰ سنن واسطے آیا ہوا اے اللہ والیا گل سنی توجہ کری جگاں دے پیر آمنہ دلال نو انہیں پیسے اس طرح گر کے دے دیتے نے میرے محبوب دی ہاتھ دے رکھ دیتے نے تے اللہ دے نبی نے اس بندے نو اے پیسے دے دیتے نے او جڑے لوگ اسلام لے کے آئے نے جنہ کلمہ پڑھیا مسلمان ہوئے نے انہاں دے وچ پیسیاں نو تقسیم کر دیتا ہے اجے چند دن گزرے کنے دن بولو بھی کنے دن اجے چند دن گزرے نے آمنہ دلال ایک جنازے اندر تشریف لے جاندے نے میرے محبوب جنازہ پڑھان واسطے اوتھے پہنچے نے اجے قبر جڑی ہے اندے اندر دیر ہے اجے ٹائم لگنا ہے پتہ نہیں اجے ٹائم تھوڑے جدی ضرورت ہے آمنہ دلال دیاں عادت مبارکہ تو میں صدقے قربان جاواں آپ اس طرح ایک درخت دے سائے دے تھلے جا کے بہ جاندے نے اللہ دا ذکر اذکار کرنا شروع کر دیندے نے رب دیاں تعریفاں کیتی جا رہے نے جگاں دے پیر آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نے ٹائم ہو گیا جنازے تو فارغ ہوئے میرے محبوب اس طرح جنازہ پڑھا کے نکلن لگے نے نا تے اے بندہ اے میرے نبی دے صحابہ دے سامنے اے وڈانے والیا جڑی گل میں تینوں دسنا چاہنا اور جڑا پیغام میں تینوں دینا چاہنا اپنے دل دیاں پھٹیاں تے لکھ کے لے جاویں جگاں دے پیر ایسرا جنازہ پڑھا کے ایسرا باہر نکلے نے نا تے نبی دے صحابی پیغمبر دے یار نبی دے باڈی گارڈ میرے نبی دے نال نے اے جڑا زید بندہ ہے نا ایسرا چادر میرے محبوب دی گردن دے وچ پا دیندا ہے تے وٹ چاڑنے شروع کر دیندا ہے اللہ دے پیارے پیغمبر دی گردن دے اندر غور کری ذرا میری سرکار دی گردن مبارک دے اندر ایسرا وٹ چاڑی جا رہا ہے وٹ چاڑی جا رہا ہے آمنہ دلال اگوں مسکرائی جا رہے دشمن زور آزمائی جا رہا ہے محبوب ہس کے دکھائی جا رہا ہے تے اچانک جناب عمر دیاں نظراں پہ جاندیاں نے جان دے اللہ والے عمر کے کتنی عظیم ہستی ہے جرنیل بن کے آن والا جرار قسم دا طبیعت دا سخت مزاج دا بندہ جناب عمر نے ویکھیا فرماندے نے اوے تو کون ہے اوے آمنہ دلال دے اس طرح آ کے تو گردن دے اندر کپڑا پا کے وٹ چاڑنا پہ آئے وٹ چھاڑنا پہ آئے اللہ والے بات نو سمجھن دی کوشش فرمایا جینا جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے بڑا ڈرایا تمکایا تمکیاں دیتیاں بڑا پریشان کیتا اس نو جے زید نامی بندے نو میرے آقا فرماندے نے عمر کم چنگا نہیں کیتا ہائے ہائے صدقے جاواں اس پیر تو میں اپنی جان قربان کر جاواں فرماندے نے عمر چنگا نہیں کیتا تیرا اے حق بندا سی تو مینوں کہندا بھاویں اودہ جے وعدہ نہیں بھی سی نہ آیا تے تو مینوں کہندا سونیا جنہاں دے دینے نے انہاں دے دینے چاہی دے دے کہو سبحان اللہ اور جنہاں کو قرضہ لیا انہوں نے واپس کرنا چاہی دے تے تو انہوں یہ کہنا سی اس طرح پیسے نہیں منگی دے ہائے ہائے
اس طرح پیسے گردن میں توک پا کے گردن کے اندر کپڑا پا کے اس طرح پیسے نہیں منگی دے میرے برادر جگہ دے پیرا مینا دے لال نے جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو ٹائم آ گیا ہے نا کھجوراں پک گئیاں نے تے جو نے قرضے دیا کھجوراں نے اے واپس کرنے واسطے جناب عمر فاروق نو آرڈر جاری فرما دیتے نے تو لوگ کھجوراں تے لے جاؤ تے نال عمر ایک گل ہور سن لا کوئی 40-50 کلو کھجوراں جیڑیاں نے زیادہ لے کے جانیاں نے میرے برادر کھجوراں اندے تک پہنچ جاندیاں نے زید نامی بندے دے تک زید نامی بندے تک کھجوراں پہنچیاں وہ کہنے لگا گل اے آ جڑیاں کھجوراں میریاں جنہیں میں پیسے دیتے سن اے تے مینوں مل گئیاں آ کھجوراں کاندے واسطے زیادہ میرے کول لے کے آیا ہے تے آندے نے آخر میں تینوں چڑکاں دیتیاں سی تے ساڈے حبیب نے آکھیا اے ساڈے پیر نے آکھیا اے وے عمر وے میرے مریدا تو اس بندے دے پریشان کیتا ہے آ کھجوراں اضافی ہوندے تک پہنچا دینیاں نے تے جناب عمر فاروق فرماندے نے بیلیا جاندیاں نا تے دس خاندرا تو کیڑی ہستی ہے آندا ہے میں یہودیاں دا بڑا وڈا عالم تے زید میرا نام ہے جناب عمر ٹھنڈا ہوکا پر دینے آندے نے اچھا تو زید ہاں تو زید 3 باری لفظ آئے نے ہاں تو زید اچھا تیرا سن بڑیاں تیریاں باتاں سنیاں جاندیاں سن ہاں پتہ لگا تو زید آندہ ہاں میں زید تے نال پھر آندہ گل سن لو اے جو کچھ میں کیتا ہے ایویں نہیں کیتا اے کسے وجہ تو کیتا ہے آندہ میں کتاباں پڑھیاں تو رات انجیل زبور کیونکہ میں بڑا وڈا عالم ساں تے پیغمبر سچے ہوندیاں بڑیاں نشانیاں میں پڑھ چکے آساں میں ایک نشانی ایوی پڑھی سی او بڑا نرم ہوئے گا او بڑا نرم ہوئے گا انہوں جنہ مرضی تتا کیتا جاوے جنہ مرضی پریشان کیتا جاوے او گرم نہیں او بلکہ نرم ہوئے گا تے آندہ عمر گل سن لا باقی جنیاں نشانیاں سا میں ساریاں دی پہچان کر چکیا سا اجے میرے دل وچ کھڑکائے سی پتہ نہیں اے اوے کہ ہو رے اے جب تک میں پریکٹیکل کرنا نہیں سی انہاں تکر میں نو پتہ نہیں سی چلنا واقعی میں پیغمبر نو بڑا پریشان کیتا تے جنہ میں پریشان کیتا انہیں نرمی کر کے دکھائی کیونکہ اخلاق دا پیکر میرے رب نے بنایا تے ہن آندا عمر گل سن لانا ہن تو کالی کملی والی سرکار دی عظیم ہستی دے کول کلیاں نہیں جانا ہن زید نو لے کے چل نبی دی عدالت دے اندر لے کے تر پہ آئے نا تے دوروں میرے پیغمبر دا چہرہ ویکھدا ہے میرے نبی دیا شانہ شوق دا ویکھدا ہے تے بھج کے جا کے میرے پیغمبر دے سینے لگ جاندا ہے آندا سونیا میں جو کچھ کیتا سی کچھ لبن واسطے تے سب کچھ لب گیا ہے تے کلمہ پڑھا دیو وَنَشْهَدُ أَن لَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ